مشقت اٹھاتی رہی۔ تیری ماں اور 9 مہینے تک اپنے پیٹ میں تجھے اٹھائے پھرتی رہی۔ کوئی نہیں تھا وہاں روزی دینے والا۔ کوئی تھا روزی دینے والا؟ کوئی نہیں تھا۔ ایمان والو، کون شکر ادا کرے اللہ کا اور کون شکر ادا کر سکے ماں کا؟ جب کوئی نہیں دے سکتا تھا تجھے غذا کا ایک ذرہ بھی، کوئی نہیں تھا روزی رساں، جب تو ماں کے بطن میں تھا، اس وقت ماں وسیلہ تھی، روزی دینے والا میں اللہ تھا۔ سبحان اللہ۔ پہلا جو تجھے غذا ملی، او بندے، تیرے وجود کو بنانے کے لیے غذا کی ضرورت تھی۔ اور کون غذا دے رہا تھا؟ روزی کون دے رہا تھا؟ اللہ فرماتا، دینے والا تو میں تھا، مگر ذریعہ وسیلہ تیری ماں تھی، تیسرا کوئی اس میں اس کا اثر نہیں تھا۔ کون تھا جو ماں کے بطن کے اندھیروں میں، اے بندے، تجھے روزیاں دے رہا تھا؟ اللہ فرماتا، أن اشكر لي، او میرا بندہ، مڑ بھل نہ جاویں، أن اشكر لي، میرا شکر کریندا رہویں۔ ولوالديك، حد نہیں کر چھڈی اللہ نے، میرا شکر کر، تے دوئی جگہ تے نال جوڑ کے آکھیا، ماں پیو دا وی شکر کر۔ حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم توں ہک صحابی پچھیا، من أحق بحسن صحابتي؟ توجہ نال سنیا ہے۔ پیغمبر کولوں صحابی پچھدا پیا ہے، میرے اس وجود دے اتے، اس کائنات تے سب توں زیادہ حق کس دا ہے؟ سب توں زیادہ حق کس دا ہے؟ جواب سنو۔ مدینے دا ماحول آ، سامنے صحابہ بیٹھے ہن، ہک صحابی کھلو کے پچھدا پیا، من أحق بحسن صحابتي؟ کس دا حق ہے؟ صحابہ منتظر ہن کہ اللہ دے نبی کے دسیندے نے۔ حضور بولے تاں آکھن لگے، أمك، اوئے بندیا، سب توں حق تیرے اس وجود تے تیری ماں دا۔ حسن کلام توں صدقے جاویے، مڑ صحابی دوئی واری پچھیا، ثم من يا رسول الله؟ ایہدا پتہ لگ گیا ہے کہ کل کائنات وچ پہلا حق ماں دا ہے۔ صدقے جاویے۔ اے ماں رشتہ ہی ایسا پیارا۔ پہلا حق ماں دا ای۔ صحابی مڑ ہتھ بنھیندا ہے۔ آہندا، یا رسول اللہ، مڑ میرا سوال ہے، ثم من؟ ایہدا پتہ لگ گیا ہے کہ پہلا حق ماں دا ہے، دوآ حق کس دا ہے؟ اس توں بعد کیہدا حق ہے؟ تیرے پیغمبر پھر بولے، فرمایا، دوآ حق وی أمك، تیری ماں دا۔ صحابی مڑ اٹھی کھلوتا ہے، آہندا، ثم من يا رسول الله؟ فداك أبي وأمي يا رسول الله، میرے ماں پیو قربان جاون۔ اللہ دے رسول دسو، پہلا حق ماں دا، دوآ حق ماں دا، تریا حق کس دا ہے؟ مصطفیٰ بولے، أمك، اوئے تیری ماں دا حق، تریا حق وی تیری ماں دا۔ صحابی چوتھی واری مڑ پچھن لگ پیا، ثم من؟ آکھیا، أبوك، باپ دا وی حق تھوڑا نہیں ہے۔ چوتھی واری فرمایا، کل کائنات چ ودھ کے پھر تیرے پیو دا حق۔ اے پیر، اے مرشد پچھے ہی نے۔ میں اس توں مراد اے نہیں، میں نہیں کہہ رہیا کہ پیر مرشد ادب نہ کرو، پر میں تہانوں مسئلہ دسی بیٹھنا، اللہ دی قسم چا کے پیا آہنا، میں قرآن پڑھی بیٹھا، حدیثاں پڑھی بیٹھا۔ تیرا مرشد جے نال بیعت کیتی ہے، او پچھے ہے، تیرا ماں پیو پہلے ہے۔ اگر مرشد نوں کنڈ نوں کریندا تے ماں نوں دھکے دیندا ودا، اللہ دی قسم ہے قبول کوئی نہیں۔ 14 طبق دا سردار محمد، کائنات دا سارا لارڈ محمد، مسجد نبوی ہے، عشاء دا ویلا ہے، مدینے دا ماحول ہے، اور صحابہ صفاں بنا کے کھلن، اور میرا تیرا نبی امامت دے مصلے تے کھلا ہے۔ کدی نہ رنے، حضور اج رو پئے، مصلے تے زارو قطار رنے۔ صحابہ کرام دے دل پہلو چ تیز دھڑکن لگ پئے کہ خیر ہووے تے کدی نہ رووے ساڈا سوہنا محمد۔ این ہتھ چا بدھے، یا رسول اللہ، اج رو کیوں رہے ہو، مصلے تے آئے ہو؟ حضور ہور ڈاڈھا رنے۔ آکھن لگے، او میرے صحابہ، اج میں اپنی اماں آمنہ بہوں یاد پئی ہو۔ میری عمر تھوڑی آ، 5-6 سال آ، مقام ابوہ تے میری امی ہمیشہ واسطے جدا ہو گئی آ۔ میرا بھائی کوئی نہ، باپ میرے پیدا ہون 6 مہینے پہلے وفات فرما گئے، حضرت عبداللہ۔ میں تکلیفاں برداشت کر کے آمدا ہاں۔ کلمہ پڑھاون واسطے میں جستجو اور کوشش کردا ہاں، لوگ پتھر ماردے ہن، کھڈے کھوددے ہن، میرے جسم تے زخم آ ویندے ہن۔ میں گھر پلٹ کے آواں ہام تاں ماں کوئی نہ ہوندی جیہڑے گلے لا کے میرا درد ونڈے ہا۔ میرا بھائی کوئی نہ، میرا باپ کوئی نہ۔ میری تھوڑی عمر آ، میری امی مقام ابوہ تے میں بس داغ مفارقت دے گئی۔ اج میں اپنی اماں بہوں پئی یاد آندی ہے۔ پیغمبر رو رو کے اگلی گل سنن دے قابل ہے، کھچی او سنیا ہے۔ او میرے بھراوو، حضور علیہ السلام فرماندے، میرے صحابہ، میں مصلے تے کھلوتا ہوندا تے ہتھ بدھی کھلوندا، نیت تکبیر تحریمہ کر کے ہتھ بنھ لیندا، کعبے والے پاسے منہ ہوندا، میں تہاڈی امامت کرا رہیا ہوندا، میں سورۃ فاتحہ پڑھ رہیا ہوندا۔ تے میری امی آ کے بوہے تے سد ماریا، محمد۔ اور ایمانداری دی گل ہے، اللہ دی قسم، جنہاں دی ماواں رخصت ہو گئی ہے، انہاں ڈاڈھا معلوم۔ جتنے ماں دے بلاوے چ مٹھاس ہے، کائنات دے کسے بلاوے چ اتنی مٹھاس نہیں ہے۔ جس ویلے ماں سد مارے شیر، اللہ دی قسم ہے، سارے زمانے دے دکھ ہی مک ویندے نے۔ ماں دے بلارے چ اتنی ٹھنڈک ہے۔ سبحان اللہ۔ حضور فرماندے نے، میں مصلے تے کھلوتا ہوندا، میں تہانوں جماعت کرا رہیا ہوندا، امامت کرا رہیا ہوندا، میری امی آمنہ آ کے سد ماریا، میں مصلے چھوڑ دیواں ہم، میں سورۃ فاتحہ دی تلاوت کرنا چھوڑ دیواں ہم، میں کعبے والے پاسوں کنڈ کر کے اپنی اماں آمنہ دے ہتھ چم لواں۔ سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن حاصل ہو سکیں۔